أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد ان گنت اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے محبوب پیغمبر اور ساری انسانیت دے ہادی و رہبر اور پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر 7 ایسے خوش نصیب لوگاں دا تذکرہ تسی سماعت فرما چکے ہو جنہ دے واسطے آسمان دے فرشتے دعاواں کر دے۔ فرشتیاں دا تعارف بڑی تفصیل دے نال میں گزشتہ خطبہ دے آغاز دے وچ عرض کر چکا۔ فرشتیاں دا باقاعدہ وجود ہے، انہاں دی عبادت ہے، انہاں دے ذکر فکر دے معاملات نے، فرشتیاں دی ایک کثیر تعداد ہے اور فرشتیاں دی قد و قامت ہے اور فرشتیاں دے احساسات بھی نے۔ اب مسجداں دے وچ آنے ہیں نا تو آمینہ دلال علیہ السلام نے پیاز اور لسن کھا کے مسجد دے وچ آنے تو منع فرمایا اور او دا سبب اے بیان فرمایا کہ فرشتیاں دے چونکہ احساسات ہوندے نے، اگر تواڈے منہ چوں کوئی بدبو آئے تے فرشتیاں نوں او دے تو تکلیف اور اذیت ہوندی۔ اے فرشتیاں دا تعارف ہے اور ظاہری بات ہے کہ جدے احساس ہون او اپنے احساسات دی بنیاد تے اچھے یا برے تاثرات دے اظہار دا بھی مکمل حق رکھ دے۔ فرشتے اگر گوار نہ گوار دا فرق رکھ دے نے تو ساڈے اعمال دی نسبت دے نال فرشتے سانو بد دعا دین دا بھی اختیار رکھ دے نے، دعا دین دا بھی اختیار رکھ دے نے، اللہ الرحمن دی توفیق دے نال۔ 7 لوگ جنہ دا تذکرہ سماعت فرما چکے اور میں انشاءاللہ الرحمن اج 15 اگست سن 2025 20 سفر دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر 9 مسلمانہ دا تذکرہ لے کے تواڈی خدمت دے وچ حاضر ہویا۔ اپنے
اپنے اللہ جی دے فضل و کرم دے نال۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں 9 لوگاں دا تذکرہ کراں گا کہ جیڑے فرشتیاں دی دعا دے مستحق نے اور جنہ دے واسطے آسمان دے فرشتے معمولی تعداد دے وچ نہیں، کئی مسلمان ایسے جنہ دے واسطے آسمان دے 70,000 فرشتے بھی دعا کر۔ غور فرمانا اے دے وچ تے شک کوئی نہیں کہ واقعاتاً فرشتے دعاواں کر دے نے، احساسات رکھ دے نے، خوش ہندے نے۔ ایک او خوش نصیب بندہ حدیث پاک دے وچ آندا ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا ارشاد فرماندے نے، من صلی علی واحدتن، جیڑا ایک باری میرے تے درود پاک پڑھ دے، پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ عشرہ، اللہ او دیتے 10 رحمتاں فرما کے، 10 گناہ معاف فرما کے، 10 درجے بلند فرما کے تے 10 نیکیاں نصیب فرما دیندے نے۔ اور فرشتے خوش کیویں ہوندے نے؟ ساڈے بابا جی اظہار فرما گئے، بابا جی آندے نے، او جو نام نبی دا سن کر مومن، او مومن جڑے آمینہ دلال دا نام سن کے درود پاک پڑھ دینے، مالنا فرمان دینے، او جو نام نبی دا سن کر مومن، ہن درود پہنچان دے، ملک نورانی حق اونان دے۔ ملک عربی دے وچ فرشتے نو آندے نے، ملک نورانی حق اونان دے، اے دعا فرمان دے، اور درود پاک پڑھنے والے خوش نصیبہ، اللہ بخشے جنت تینو، آمین کہہ دیو، اللہ بخشے جنت تینو، نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی، قرآن دیو پروانیو تے آمینہ دلال دیو فدائیو، قرآن فرشتیاں دیاں دعاواں دا تذکرہ ان الفاظ جنال فرما رہے ہیں، آواز ہوندی ہے اللہ فرمان دینے، والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما۔ ایمان دا دعویٰ کرنے والے ہو، اللہ دا ذکر کرنے والے ہو، صبح تے شامی اللہ دا ذکر کریا کرو، اللہ تو آڈے تے اللہ دے فرشتے بھی تو آڈے تے درود پہ جنگے۔ رب دا درود ہے کہ اللہ میرا تو آڈا تذکرہ اپنے ملائکہ دے وچ فرمان دینے، تے فرشتیاں دا درود اے ہے فرشتے میرے تو آڈے واسطے دعاواں بھی کر دینے تے توبہ استغفار بھی کر دینے۔ نہیں سمجھے قرآن پاک دا ایک دوسرا مقام آواز ہوندی ہے اللہ فرمان دینے، الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویؤمنون بہ ویستغفرون للذین آمنوا
ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا دعاواں نے فرشتے آندیاں فاغفر للذین تابوا واتبعوا سبیلک وقهم عذاب الجحیم ربنا وادخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم وقهم السيئات ومن تق السيئات يومئذ فقد رحمته وذلك هو الفوز العظيم پروانیوں اے پارا 24واں جے تے سورت دا نام سورہ مومن جے 7ویں 8ویں تے 9ویں آیت میں تو اڈی خدمت دے وچ پڑھی ہے آؤ اللہ والیو ذرا قرآن دے اس مقام دا ترجمہ نوٹ فرما لو اللہ فرمان دے نے الذین یحملون العرش ومن حولہ اور رب دے فرشتے جنہ اللہ دے عرش نو تھامیا ہوئے ہے او اللہ دے فرشتے جنہ اللہ دا عرش اٹھا کے رکھیا ہوئے ہے میں پچھلے جمعے عرض کیتا سی اللہ دے او فرشتے جنہ نے اللہ دے عرش نو پکڑے ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام فرماندے نے منو اللہ نے اجازت دیتی میں انہاں دے وچوں ایک فرشتے دا حال تواڈے سامنے بیان کرا اور رب دا عرش اٹھان والے فرشتیاں دے وچوں ایک فرشتے دا قدو قامت اتنا ہے اے کان دی کمپل تو لے کے میرے آقا فرما رہے نے اے کان دی کمپل تو لے کے کندھے تک اس فرشتے دا 700 سال دا فاصلہ ہے انہیں عظیم الجثہ اللہ دے فرشتے نے اللہ تعالیٰ فرمان دے نے الذین یحملون العرش ومن حولہ او بھی فرشتے جڑا عرش اٹھا کے رکھ دینے تے او بھی فرشتے جڑے عرش دے اردا گرد اللہ دا ذکر کر دینے یسبحون بحمد ربہم ویؤمنون بہ اور رب تے ایمان بھی رکھ دینے تے اللہ دی تسبیح بھی کر دینے اللہ دی توصیف بھی کر دینے رب دی حمد بھی بیان کر دینے میرے اللہ تعالیٰ دیاں خوبیاں بھی بیان کر دینے میرے اللہ جی دے اوصاف بھی بیان کر دینے تے اگلی بات پروانیوں نوٹ فرما لے آجے اللہ فرمان دینے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا تے رب دے فرشتے ایمان والے آندے واسطے بخشش بھی مانگ دینے آج دوسرا جمعہ انہاں لوگاں دے تعارف دا جڑے رب دا ذکر کرن والے جڑے اللہ دے حکام بجا لانے والے اللہ دے فرشتے انہاں دے واسطے دعاواں کر دینے آواز ہوندی ہے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ رَحْمَةً وَعِلْمًا فَاغْفِرْ لِلَّذِينَ تَابُوا وَاتَّبَعُوا سَبِيلَكَ وَقِهِمْ عَذَابَ الْجَحِيمِ
رب دے فرشتے دعاواں کردے نے اے عرشاں والے ربا اپنے مومن بندیاں نو معاف فرما دیو تے اللہ جنہ تواڈے راہ دے وچ توبہ کیتی تے جنہ تواڈے راہ دے وچ اللہ تواڈی اتباع کیتی انہاں نو جہنم دے کولوں محفوظ فرما لیا جے ایک ہور دعا فرشتے کر دینے میں دعا کرنا اللہ منو توانو ساڑھے گھر والیاں تے ماپیاں نو انہاں دے وچ شمار فرما لین اللہ فرمان دینے ربنا وادخلہم جناتی عدن التی وعدتہم ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم انکا انت العزیز الحکیم اب ویکھو نا کنی خوبصورت دعائے تو انو ترجمہ ہوندہ ہوئے تے خدا دی قسمیں تڑپ جاؤ فرشتے دعا کر دینے اللہ انہ بندیاں بھی جنت دے دیو انہ دے ماپیاں بھی انہ دیاں اولاداں بھی انہ دیاں بیویاں بھی بیویاں دے خامدان بھی ربا جنت دے وچ داخل فرما دے آجے میں بھی ایک دعا کرنا فرشتیاں دی دعا دے نال موافقت ہو جائے اللہ منو تو انو اپنے بیوی بچیاں ماپیاں پہنا پائیاں سمیت جنت نصیب فرما یا رب حشر دیاڑے جد آسی تے کوکن پانی پانی کوثر نال رجاوے سونا اچیاں شانہ والا یا رب منو سن اولادا یا رب منو سن اولادا تے سن پیارے یاراں یا امتی فرماوے سونا ملے حبیب پیارا یا رب کر منظور دعائی تے تو فضلان دا سائی اللہ فضل کرم تھی اپنے دوزخ نہ تو دکھائی اور بڑے نصیباں والے تے مقدرہ تے پاگاں والے جنہ دے واسطے اللہ دے فرشتے دعا کر دینے میں تے خیالی والے ہو دور دراز تو آنے والے کتاب و سنت دے ہو پروانے ہو کیا کرنا ایک دعا ہوئے جڑی خطیب تو آٹے واسطے کر دے ایک دعا ہوئے جڑی تسی ساٹے واسطے کر دے ہو ایک دعا ماں پہ اولاد دے واسطے کر دینے ایک دعا اولاد اپنے ماں پہ آندے واسطے کر دیئے ایک دعا مرید اپنے مرشد دے واسطے کر دے ایک دعا مرشد اپنے مرید دے واسطے کر دے ایک دعا استاد اپنے شاگرد دے واسطے کر دے ایک دعا شاگرد اپنے استاد دے واسطے کر دے ایک دعا یار یار دے واسطے کر دے پہنا پائیاں دے واسطے تے پائی اپنیاں پہنا دے واسطے کر دینے ایک دعا اوے جیڑی رب دے فرشتے تو آڈے واسطے کر دینے اللہ تسی غفور الرحیم ہو اللہ منو تے انہا میرے سارے صحبانوں انہا خوش نصیب لوگاں دے وچ شامل میرے بھائی میرے برادر گزشتہ خطبہ جمعہ دے وچ میں 7 بندے گنوائے اچھی بولو کنے 7 بندے گنوائے جنہ لئی رب دے فرشتے دعا کر دینے وضو کر کے سون والے دے واسطے رب دے فرشتے
بول دے جایا جے وضو کر کے سون والیاں دے واسطے رب دے فرشتے، نماز دا انتظار کرن والیاں دے واسطے رب دے فرشتے، تے پہلی صف دے وچ آ کے بہن والیاں دے واسطے رب دے فرشتے، تے سجے پاسے صف دے بہن والیاں دے واسطے اللہ دے فرشتے دعا کر دے نے، صفاں نو آپس دے وچ ملان والے، قدم دے نال قدم کندے دے نال کندہ رلان والے، انہاں لئی رب دے فرشتے دعا کر دے نے۔ امام غیر المغضوبی علیہم والضالین آکھے آمین کہن والے آندے واسطے فرشتے دعا کر دے نے، اور نماز پڑھ لئیے اپنی جگہ تے بیٹھے رہن والے آندے واسطے فرشتے دعا کر۔ ایک کنے بندے ہو گیا 7، تے آؤ 9 مسلمان میں اج تانوں گنوا دیاں، میں بڑی محنت دے نال اللہ دی توفیق اور اپنے ماں باپ دیاں دعاواں دے توفیل ایک گلدستہ کتاب و سنت دا 8 دنی تہاڈی خدمت دے وچ لے کے حاضر ہونا، اور بڑے مقدرہ والے بڑے نصیباں والے جڑے قرآن و سنت دے انہاں ماہپاریاں نو اپنے دامنہ دی زینت بنا کے لے جاندے نے، تے میرا اگلا جمعہ آن تک وہ کوشش کرتے نے پچھلے جمعے تے اسی عمل کر لئیے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ابتدا دے وچ حدیث پاک نوٹ کروائیے، جیڑا حضور تے ایک واری درود پڑھو ہاں۔ امینو اکثر دوست کہندے نے کوئی وظیفہ دس دیو پریشانی ہے، میں نہ درود پاک پڑھیا کرو، کوئی اور وظیفہ دس دیو، میں نہ درود پاک پڑھیا کرو، کوئی اور وظیفہ، میں کہا مینوں تے درود پاک تو ود کوئی وظیفہ نظر ہی نہیں آندا۔ حضرت کعب نو حضور نے فرمایا سی ساری دعا چ درود تو پڑھدا رہ، تیریاں دعاواں اللہ پوریاں کر دے رہے۔ 10 رحمتاں، 10 نیکیاں، 10 گناہ معاف، 10 درجے بلند۔ تے آئیے اج دے جمعے دا پہلا بندہ تے ترتیب دے اعتبار دے نال 8واں بندہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما، آپ فرماندے نے من صلی علی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلاةً، او کائنات دے لوگو اساں تے آمینہ دلال دی تعلیماتوں اے نتیجہ نکالے ہے، جیڑا بندہ آمینہ دلال جی تے درود پاک پڑھ دائے صلی اللہ علیہ وملائکتہ 70 صلاةً، جیڑا ایک واری درود پاک پڑھ دے اللہ دے فرشتے او دے تے 70 واری درود پڑھ دے۔ تے میں شروع دے وچ دس چکے ہاں اللہ دا درود دے وے، اللہ تہاڈا میرا تذکرہ اپنے فرشتیاں دے سامنے فرماندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ تے فرشتیاں دا درود دے وے، فرشتے ساڈے لئی دعا بھی کر دینے تے استغفار بھی، گناہ اسی کرنے ہاں ساڈے لئی معافی رب دے فرشتے مانگ دینے، ذرا اچھی کہہ دیو سبحان اللہ۔ کیسی عظمت دے مومن تے مسلمان تے امت محمدیہ والو تو 8واں بندہ حضور تے ایک واری درود پڑے فرشتے او دے تے 70 واری دعاواں پہ۔ ساڈا آج دوسرا جمعہ ہے اس عنوان تے، اور کیڑے مسلمان جنہ تے اللہ دے فرشتے دعاواں کر دینے سبحان سبحان۔ اگے چل 9واں بندہ، میں آج دے جمعے چ 9 گنوانے نے اس اعتبار دے نال دوسرا بندہ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، اس روایت دے راوی نے آمینہ دلال علیہ السلام نے فرمایا السحور اکلہ برکۃ، لوگو سحریاں کریا کرو، رمضان شریف گزر گیا، اگوں آن والا 6 مہینے رہ گئے۔ اللہ دے نیک بندیاں دی عادت میں توانوں عید تو بعد والے جمعے چ سنائی سی، رب دے نیک بندے 6 مہینے رمضان دے آن دیاں دعاواں کر دے، تے رمضان گزر جاندا تے 6 مہینے رب دے اگے ترلے مار دے اللہ قبول فرما لے آجے۔ دعا کرو کنے ٹر جاندے نے رمضان تو پہلے کئیاں نے ماواں دے جنازے پڑھے، کئیاں نے باپ دیاں میتاں نوں کندھاں
دا دیتا تے کئیاں نے اپنے گھر والے ٹورنے نے. مینوں نہیں پتا رمضان دے اون تو پہلے پہلے میں اس ممبر تے ہونا ہے کہ نہیں, تساں ایتھے ہونا ہے کہ نہیں ہونا. دعا کریا کرو اللہ ایمان تے صحت تے تندرستی دے نال رمضان ویکھنا نصیب فرما دینا. میرے آقا فرماندے نے رمضان آ جائے ساریاں کریا کرو, کیونکہ ساری دے کھانے دے وچ اللہ نے برکت فرما دیتی ہے. فلا تد سحری نہ چھوڑیا کرو. او نوجوانوں ہو سکتا رمضان دے ان تک تسی یہ مسئلہ بھول جاؤ, لیکن پلے گھنڈ بن کے لے جایا جے. سحری دے ویلے اون آنا کریا کرو. ماواں ٹاراں دیندیاں نے پیو ترلے کر دو جوانوں, یا تے تسی روزہ رکھ دئی نہیں 8 پہرے رکھ دیو, ساری رات جاگ دیو, گیماں کھیڈ دیو, ساری رات جاگ دیو, ٹی وی فلماں ویندے ہو, ساری رات رمضان دیاں جاگ دیو, روڈاں تے کرکٹاں کھیڑ دیو, تے سحری دا ویلا ہوندا تے بد نصیبو لمبی تان کے سو جاندے ہو. میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او کائنات دے لوگو سحری نہ چھڈیا کرو, بھاویں کھجور دا ایک ٹکڑا ہی کھا لو, بھاویں پانی دا ایک گھوٹی پی لو, سحری ضرور کریا کرو. صحابہ عرضاں کردے نے جگاں دے پیر جی انی تاکید کیوں فرما رہے ہو, تے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے فَإِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ فَإِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى الْمُسْتَحْيِرِينَ. اے میرے صحابہ میں سحری دی تاکید اس واسطے کر رہا, سحری کھان والیاں تے رب رحمتاں بھیج دینے تے فرشتے دعاواں پڑھ دینے. سبحان اللہ سبحان. میرے بھائی میرے برادر میرے پیچھے پیچھے چل دے آؤ, میں تو انہوں کتاب و سنت اس باغ دی اج سیر نہ کرواوا. تیسرا بندہ کیڑا خوش نصیب مسلمان ہے, 9 بندے انشاءاللہ جو میں لے کے آئے. امام عبدالرزاق اور امام ابن ابی شیبہ نے اپنیاں کتاباں دے وچ ایک روایت نقل فرمائیے. سیدنا عبداللہ ابن عمر بن عاص کہو رضی اللہ تعالی, سم ٹائم اسی کتے جانے ہاں کوئی مریض بندہ ہے او دا روزہ نہیں تے ساڈا, بولو ساڈا, اوے ہون تے نہیں نا تسی چپ دے ہی روزہ رکھ کے بیٹھے ہو, بولو او دا روزہ نہیں لیکن ساڈا تے ہن مجبوری ہے مریض نے کھان. ویکھو فرشتیاں دیاں دعاواں مسلماناں نو کتھے کتھے مل. مریض کھا رہا ہے تے مریض دا ماشاءاللہ کھانا بھی پی ہوندا ہے تے روزہ دار نو پھر روزہ لگدا ہے, برداشت نہیں ہوندی, خوشبو ہوندی ہے, سنف کردا ہے, اکھاں دے نال رب دیاں نعمتاں ویندا ہے. سبحان اللہ. تے رب دی رضا دے واسطے صبر کردے, انہیں روزہ رب واسطے رکھے ہے. حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے جدا روزہ نہیں او تے کھانا کھا رہے ہے, اے روزے والا کول چپ کر کے بیٹھا ہے, اللہ دے فرشتے اے دے واسطے دعاواں فرماندے نے. سبحان اللہ. اگے چلی 11واں بندہ تے ساڈی ترتیب دے حساب دے نال چوتھا بندہ اج دے جمعے دا گندے جایا نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور نے ارشاد فرمایا اللہ دے فرشتے بدل دینے, ڈیوٹی تبدیل ہوں. وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کِرَامًا کاتبین یعلمون ما تفعلون. یہ تے ایک مقام ہے نا, میں قرآن پاک دے 73 مقام اللہ دی توفیق نال پڑھ کے آیا جنہ دے اندر اللہ دے فرشتیاں دی تذکر ہے. فرشتے فرشتے ہو رہے نے, اور یہ دو وڈی خوش نصیبی کی ہے آج جمعہ پڑھ رہے ہو تو اڈیاں صفاں دے وچ رب دے فرشتے بیٹھے. سبحان اللہ سبحان. اینا فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوندی ہے. کدوں کدوں ہوندی ہے بولو, کدوں کدوں؟ ایک فجر دے
وقت تے ایک اثر دے وقت. حدیث پاک دا مسئلہ ہے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے فجر دے فرشتے جدوں اثر دے وقت ڈیوٹی بدلی تے واپس جان گے تے اللہ پاک پوچھن گے او میرے ملائکہ میرے بندے کی پہ کر دے سن. میرا اپنا ایک امیجن ہے کہ اللہ پاک دے فرشتیاں تو اللہ پاک اس واسطے پوچھ دے نے جدوں فرشتیاں نو کیا سی انی جاعل فی الارض خلیفہ میں زمین چ آدم بنان لگا کہن لگے تجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون. اللہ تعالیٰ نے فرمایا سی میرے فرشتے ہو میں آدم نو بنان لگا تے فرشتے اگوں بحث کر دینے تجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء. اللہ آدم نو بناؤ گے پھر انہوں پیٹ بھی لگاؤ گے پھر وہ اپنے پیٹ دی اگ بجھان دے واسطے قتل بھی کرے گا چوری بھی کرے گا ڈاکہ زنیاں بھی کرے گا حلال حرام دی تمیز بھی چھوڑے گا. وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. اللہ اسی جو ہیں تسبیح کرنے اسی جو ہیں تیرا ذکر کرنے. میں حدیث پاک دے وچ پڑھے ہے عرش دے اردا گرد جدوں فرشتے ذکر کر دینے انج آواز پیدا ہوندی ہے جویں شہد دی مکھیاں دے چھتے دی آواز ہوندی ہے. اللہ تعالیٰ نے فرمایا انی اعلم ما لا تعلمون. او میرے ملائکہ جو میں جاننا تسی جان دے. اے جڑی ڈیوٹی بدل دی ہے نا اللہ رب دے علم وچ کون کی کردا پیا. فرشتیاں تو اس واسطے اللہ پاک پوچھ دینے کہ فرشتیاں نو ذرا یاد دہانی ہو جائے اور تسی آندے سو آدم نو نہ بنائی پنجے انگلاں برابر بول دے نہیں پنجے انگلاں برابر نہیں ہوندیاں. فجر والے فرشتے آج اثر ویلے واپس جان گے. اللہ تعالیٰ پوچھ دینے میرے ملائکہ میرے بندے کی کر رہے سن. فرشتے کو کہن گے اتیناہم وہم یصلون. سویرے گیساں تے فجر پڑھ دے سن پہ سویرے گیساں تے فجر اللہ نصیب فرما دین. نبی پاک نے میں اج دے صرف فجر دی گل کراں میرے سونے محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم ساریاں نمازاں چوں فجر دی جماعت دے نال نماز اللہ نو بڑی پیاری لگ دیجے. اللہ نصیب فرما دین. آتیناہم وہم یصلون. اللہ جی صبح گئے ساں تے کی پہ کر دے سن بول دے نہیں تے ہن اثر ویلے جدوں اسی واپس آئے ہیں نا وترکناہم وہم یصلون. اللہ جی ہن آئے ہیں تے ہن بھی نماز پڑھ دے سن پہ. سبحان اللہ. گئے تے نماز پڑھ رہے سن آئے تے نماز پڑھ رہے سن تے فرشتے ساڑی گواہی دے کے دعا کر دینے. میں تے انہاں لوگاں دا ذکر اج دوسرے جمعے چ سنا رہے ہیں جنہاں لئی اللہ تعالیٰ دے فرشتے دعا کر دینے فرشتے گواہی دے دینے. اللہ فجر دے وقت گئے نماز پڑھ دے سن عصر دے وقت آئے تے نماز پڑھ دے سن. جڑے اج فرشتے عصر دے وقت متعین ہون گے کل صبح فجر دے وقت واپس جان گے تے اللہ انہوں بھی پوچھن گے تے آکھن گے اللہ کل جمعے والے دن عصر دے ویلے گئے تے نماز پڑھ دے سن اج صبح ہفتے والے دن اسی فجر دے وقت واپس آئے وہم یصلون تے اللہ تیرے بندے نماز پڑھ رہے سن. اے گواہی دے کے نا تے فرشتے دعا کر دینے فاغفر لہم یوم الدین. اللہ جڑے فجر بھی نہیں کساندے جڑے عصر بھی نہیں گواندے اللہ بدلے قیامت والے دن اپنے نا بندیاں نو معاف فرما دے. آج اے لوگ نے
جنہ دے واسطے اللہ تعالیٰ دے فرشتے دعا کر دینے نہیں سمجھے۔ آؤ میں پنجواں بندہ اور ترتیب دے اعتبار دے نال 12واں بندہ عرض کرام، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا فرماندے نے سبحان اللہ سبحان اللہ، اور تلاوت کریا کرو اللہ دے فرشتیاں دا نزول ہوندا جے۔ اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث یاد جے، رات نو تلاوت فرما رہے سن، کوڑے نے بدکنا شروع کر دیتا، اسی خسماں نو کھانے موبائل ایسے جیباں دے وچ آئے نے، موبائل ویندے ہی سو جانے تے موبائل ویندے ہی اٹھنے میرے مصطفیٰ دے صحابہ سن جیڑے سوندے جاگدے اٹھدے بیندے، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، اور جیڑے اٹھدے بیندے سوندے جاگدے اگر پڑھ دے سن تے اللہ دا قرآن پڑھ دے سن۔ حضرت اسید بن حضیر قرآن شریف پڑھنا بند کر دینے، گھوڑا آرام نال کھڑا ہو جاندہ ہے، پھر پڑھ دینے گھوڑا پھر بدک دے، ڈر پیدا ہویا میرا بچہ کول لیٹے ابو یحییٰ کتے انہوں کوئی تکلیف نہ ہوئے، تلاوت بند کی تھی، ایک نور دی سفید لائن ویکھی آسمان تک جا رہی ہے، صبح حضور دی خدمت دے وچ عرض کیتا، آپ نے فرمایا او سید تیری تلاوت سنن دے واسطے آسمان تو فرشتے آ گئے سن، تے کتے تسی اگر تلاوت بند نہ کر دے صبح ہو جاندی مدینے دے سارے لوگ ہی فرشتیاں دا دیدار کر لیندے۔ تلاوت کرو فرشتے آندے نے تے جدن تلاوت مکمل ہوئے، جدن تلاوت ساڈا بڑی معذرت دے نال سال دے بعد رمضان شریف دے وچ شاید قرآن پاک مکمل ہوندا ہے، الا ماشاء اللہ۔ اسی اینے ایتھے بیٹھے ہاں، اپنے اپنے آپ دے کولوں پوچھئے ہاں روزانہ دی بنیاد تے کتنا قرآن شریف پڑھنے ہاں، تے جدن قرآن پاک مکمل ہوئے اللہ اللہ اللہ، اے 12واں بندہ اور 5واں بندہ او جے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرمایا، قرآن پاک مکمل ہوئے نا، ایک اے بھی مسئلہ نوٹ فرما لو، میرے مرکز دے وچ بھی الحمدللہ کئی نورانی چہریاں والے قرآن شریف پڑھ دے نے، ترتیب نال روزانہ پڑھ دے نے ماشاءاللہ، اور آئے دے نے ندی تکمیل بھی ہوندی ہے، ایک مسئلہ نوٹ فرما لو۔ فرض کرو اج جمعہ تے ساڈا آخری سپارہ رہندا ہے تے وقت ہے ہونی ملنا ہے جمعے تو بعد، تے قرآن پاک ہونا مکمل کرے آجے، قرآن پاک یا صبح سویرے مکمل کریا کرو یا مغرب ویلے مکمل کریا کرو، ہوئے گا کہ حضرت سعد بن ابی وقاص فرماندے نے رضی اللہ تعالی، قرآن شریف مکمل ہوندا ہے نا، صبح مکمل کر دیتے رات تک، رات نو مکمل کر دیتے صبح تک، قرآن پاک دی تلاوت مکمل کرن والیاں لئی فرشتے دعاواں کر دے رہندے نے، سبحان اللہ سبحان اللہ۔ 13واں بندہ تے چھٹا بندہ جدے جمعے دی ترتیب نل جدے لئی فرشتے دعا کر دینے، ایک واقعہ سنو، حضرت صفوان سیدنا ابو درداء دے گھر ملاقات دے واسطے آئے، ابو درداء تے گھر نہیں سن، ام درداء ملیاں، کتھے نے پاجی کہن لگیاں گھر نہیں، تے ام درداء کہن لگیاں صفوان پتہ لگا تسی حج تے چلے ہو، درخواستاں جمع ہو گئیاں نے، پیسے جمع ہو رہے نے، میں کیا کرنا، لوگاں دیاں درخواستاں بینکاں دے وچ ساڈی درخواست تے دعا کرو ہاں 2026 والے حج دے وچ اللہ کتے میرا تہاڈا نامہ بھی لکھ دینا۔ صفوان پتہ لگا حج نو چلے ہو،
اللہ سانو بھی بلا لے اسی جان حج نو آمین کہہ دیو اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو ساڈی اے ہوئے دعا مولا لے جائے سب نو جہاز وچ بہ کے پائی سبحان جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو ساڈی اے ہوئے دعا مولا لے جائے سب نو حضرت صفوان دے کولوں ام دردار رضی اللہ نہ پوچھ دیاں نے صفوان حج تے چلے ہو جی میں حج تے جا رہے ہیں تے ام دردہ فرمان دیاں نے حج تے چلے ہو تے ساڑھے لئی بھی دعا کرے آجے او حجیو خوش نصیبو حج تے چلے ہو کتے تسی صفا مروہ کرو گے کتے بیت اللہ دے طواف کرو گے کتے تسی اللہ دے حکم دے نال منا دے وچ چاہو گے کتے تسی عرفات دا وقوف کرو گے کتے مزدلفہ والی رات گزارو گے حجیو ساڑھے واسطے بھی دعاواں کرے آجے حجیاں دیاں دعاواں آسمان تو رد نہیں ہوندیاں ام دردہ صحابیہ فرماندیاں نے صفوان حج تے جا رہے ہو تے ساڑھے غریباں لی بھی دعا کرے آجے تے میں تو انہوں ایک حدیث پاک سنا دیا صفوان میں اپنے پیارے آقا دے کولوں اے حدیث سنی ہے میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جڑا کسے مسلمان دی غیر موجودگی دے وچ دعا کر دے اللہ توفیق دے دے اسی جڑاں وڈنے ہاں کنڈ پیچھے منہ دے اتے واری صدقے چاہنے ہاں اسی جڑاں وڈنے ہاں کنڈ دے پیچھے اور کنڈ دے پیچھے دعا کریا کرو حدیث پاک بڑی خوبصورت جے حضرت ام دردہ فرماندیاں نے میں آمینہ دلال دے کولو سنے ہیں جیڑا اپنے مسلمان دی غیر موجودگی دے وچو دے لی دعا کر دے اللہ دے سر دے کول ایک فرشتہ مقرر کر دین دے نے اے دعا کردہ جاندہ فرشتہ آمین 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 کہندہ جاندہ ہے تے جو کو جے اپنے مسلمان بھائی دے واسطے مانگ دے فرشتہ اے دے لئی دعا کرنی شروع کر دیندہ ہے کیڑے خوش نصیب نے جنہاں نو فرشتیاں دیاں دعاواں مل دیاں نے اپنے مسلمانہ دی غیر موجودگی دے وچ دعا بولو دعا اسی آنے میرے کولے تے اے دے کول بھی اللہ منو سارا کچھ دے دے تے اے دا تیلا نہ چھڑی اے ساڑا حال مسلمانی دا ام دردہ دی بات سنی جے آؤ تو انہوں انہوں دے شوہر ابو دردہ دی بھی بات سناما تو انہوں سن کے حیرانگی ہوئے گی ساڑا تے عالم ہے نا نماز پڑھ کے تے چٹ پٹ مسجد چو نکلن دی کرنے ہیں ساڑے کو اپنے جوگا بھی ٹائم نہیں حضرت ابو دردہ نے ایک لسٹ بنائی ہوئی سی یار پتہ کنے سن 360 حضرت ابو دردہ دے یار سن 360 انہاں دی لسٹ بنائی سی تے ہر نماز دے ویلے انہاں 360 دا نا لے کے ابو دردہ اپنے یاراں لئی دعا کیتا کر دے سن سبحان اللہ کرو گے بولو اور یار کوئی چنگا کرے مندہ کرے تسی دعاواں کر دے رہا کرو پہنا پراواں لئی رشتے داراں لئی یاراں سجنہ لئی دعاواں کر دے رہا کرو تسی کسے لئی منگو گے اللہ تو انہوں عطا کر دیں گے اگے چلیے 14واں بندہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے پیارے علی جی فرماندے نے میں سونے پیغمبر محمد صلی اللہ اچھی یار درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سنے ہیں کوئی مسلمان بیمار ہو جائے او دی عیادت کریا کرو مسلمان دا مسلمان تے حق بھی ہے للمسلم علی مسلم ستم بالمعروف 6 حق نے ہونا چو ایک حق اے بھی ہے
جدوں بیمار ہوئے تے او دی بیمار پرسی کریا کرو. ملے گا کی؟ آمینہ دلال فرماندے نے جیڑا اپنے مسلمان بھائی دی عیادت دے واسطے صبح جاندہ ہے، جے صبح جاندہ ہے تے شام تک، جے شام نو جاندہ ہے تے صبح تک، اللہ دے 70,000 فرشتے اللہ اے دے تے مقرر فرما دین دے نے جیڑے اے دے واسطے دعا میں منگ دے رہندے نے. سبحان اللہ. اب ویکھو کیڑے مسلمان جنہاں نو فرشتیاں دیاں دعاواں مل دیاں نے. سبحان اللہ. بیمار دا پتہ لین جایا کرو، 70,000 فرشتیاں دیاں دعاواں مل دیاں نے. بڑی خوشی ہوئے گی تو انہوں یقیناً سن کے. اللہ جڑے ساڑھے بیمار نے انہوں شفا نصیب فرما دے. ایک اور خوشی لے جاؤ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا گھروں نکلدا ہے کھادے واسطے بیمار دی بیمار پرسی عیادت دے واسطے. میرے کول ایک رکا ہے جمعے تو پہلے عبد المنان صاحب اسپتال دے وچ داخل نے. میرے بھائیاں گزارش کیتی ہے دعا کرو اللہ انہاں نوں کامل شفا نصیب فرما دین. کوئی بیمار ہوئے او دا پتہ لیا کرو. آمینہ دلال فرماندے نے گھروں نکلدا ہے نا، اے حدیث پاک بھی نال نوٹ کر لو، گھروں نکلدا ہے نا اللہ دی رحمت دے وچ داخل ہو جاندا ہے. پتہ لین گھروں نکلیا کسے دا، اللہ دی رحمت دے وچ داخل ہو گیا تے جا کے مریض دے کول بہ گیا. آقا فرماندے نے انج سمجھو جی میں رحمت دے دریا دے وچ ڈبکیاں ہی لاندا پیا، غوطے کھاندا پیا رحمت دے دریا دے وچ. سبحان اللہ سبحان اللہ. مریض دے کول بہ گیا، پتہ لین گیا تے چنگیاں چنگیاں گلاں کریا کرو. فرشتے ادوں بھی تواڈے لئی دعا کر دے جے. میت تے جاؤ ادوں بھی چنگیاں چنگیاں گلاں کریا کرو. اے نہ کھیا کرو لے بڑیاں اکڑاں ساسو مر گئی نا اے ہی سہی تیرا اینڈ. انج نہ کریا کرو. او مریض کول جاؤ چنگیاں گلاں کرو. بیبیو اے نہ کھیا کرو ساڈے میاں جی نوں یہی بیماری سی مسیں 4 دن کڈھے سن، جو نے غریب نے جے بچنا ہے تے پھر بھی نہ بچے. مریض دے کول جا کے انہوں تسلی دیا کرو اللہ دی رحمت دیاں باتاں کیا کرو. اللہ باس طہور انشاء اللہ. بھائی اللہ خیر کرن گے، اللہ تینوں بیماری دی وجہ تو گناہاں تو پاک فرما دیں گے. مریض دی عیادت کرنے والے دے واسطے 70,000 فرشتہ دعا کرتا ہے. اگے چلیے 15واں بندہ حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ نے سے روایت دے راوی نے. ذرا توجہ رکھیا جے ہن 2 بندیاں دا ذکر ہویا حضور دے کول. ایک بندہ عالم، ایک بندہ بہت بڑا عبادت گزار. کمپیریزن ہو رہا ہے، عالم اچھا ہوندہ ہے کہ عبادت گزار اچھا ہوندہ ہے. حضور نے پتہ کی فرمایا؟ آپ فرمان لگے فضل العالم علی العابد. عالم دین دی فضیلت عابد دے اتے انجیے کا فضلی علی ادناکم، جی میں تو اڈے چوں ساریاں تو کٹیا چھوٹے بندے دے اتے ساریاں تو بڑی میں محمد دی فضیلت ہے. اندازہ کیجئے اتھوں تک کی نہیں. حضور فرمان لگے ان اللہ و ملائکتہ، فرشتے کنہ لئی دعا کر دینے. 15واں بندہ جے ان اللہ و ملائکتہ و اہل السماوات والارضین حتی النملۃ فی جوریہا و حتی الحوت. اللہ تے اللہ دے فرشتے دعا کر دینے. آسمان اتھوں تک ہی نہیں، آسمانہ والے بھی بولو. ہن مولویاں دی واری آئی ہے چوپی کر گئے ہو، چوپی لگ گئی جے.
مولویاں دے واسطے اللہ تے اللہ دے فرشتے بھی، آسمان دے رہن والے بھی، زمینہ دے بسن والے بھی، آقا فرماندے نے اپنیاں بلاں دے وچ چیونٹیاں بھی، حتی لہوت اتھوں تک کہ پانی دیاں مچھیاں بھی، اینا دین دے عالمہ دے واسطے دعا کر دیاں نے، لَيُسَلُّونَ عَلَى مُعَلِّمِ النَّاسِ الْخَيْرِ، جیڑا لوگاں نو چنگیاں گلاں دس دے، لوگاں دی خدمت کر دے، دین سکھان دے، او دے لئی فرشتے بھی بولو ایتھے ٹک ٹاک بناندے نے مولویاں دے خلاف، لطیفے باندے نے مولویاں دے خلاف، اخلاقی گراوٹ ہے نا ساڑی، جنہ دے پیچھے نمازاں پڑھنے آ انہ دیاں بدخوئیاں کرنے آ، جنہ دے پیچھے جمعے پڑھنے آ انہ دے عیب کٹن دی کوشش کرنے آ، ایتھے لطیفے باندے نے مولویاں دے خلاف، گلاں ہندیاں نے مولویاں دے خلاف، ہوئیتاں کر دے ہو مولویاں دے خلاف، کئی ایڈے بدبخت نکمے مولوی بخشے گئے اپاں چھالا مار دے جنت دے وچ، اے تے پتر اگے چل کے تینوں پتہ لگے گا عالم دین دے علم دا مذاق اڑان والے آندہ کیسا عبرتناک انجام ہے۔ حافظ اماد الدین ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے جڑا عالم دین دی غیبت کردہ کبیرہ گناہ دا مرتکب ہندہ ہے، نہ مولویاں دے وچ عیب کڈیا کرو، نہ عالمہ دے اتے طنز تشنیح کریا کرو۔ اکل 14 اگست منائی جے نا جشن آزادی، اور کدی یاد کریا کرو پاکستان دا مشورہ حضرت قائد اعظم نو دین والا ایک مولوی سی جدا نام عبدالسید فضل الہی وزیر آبادی سی، نائے میں مولویاں تے اعتراض کریا کرو۔ میری اگلے دن لاہور تقریر سی، رات فیصلہ آباد سی، میں اتھے بھی عرض کیتا ہے، اور جشن آزادی مناندے ہو مولویاں دیاں قربانیاں بھی یاد رکھو، تھوڑے اس پاکستان دی تحریک تو لے کے قیام تک 6 لاکھ الحدیث علماء نو تختہ دار تے لٹکایا گیا سی، 8000 بریلوی دیوبندی تے شیعہ علماء نو تختہ دار تے لٹکایا گیا سی، پھر جا کے کتے پاکستان بنیا سی۔ اللہ پاکستان دا چنڈا کدے کنوں لہرایا سی، قائد اعظم محمد علی جناح نے کسے منسٹر نو کسے گورنر نو نہیں، ایک مولوی نو کیا سی پاکستان دا چنڈا تے ذرا بلند کر دے ہو، عالم دین تے تبرع نہ کریا کرو۔ میرے آقا فرماندے نے دین دا علم پڑھن والے تے لوگاں نو سکھان والے اونے جنہ لی فرشتے بھی بول دے نہیں دعا کر دیں۔ یار میں تے توڑے نال کدی ہو جیا نہیں کیتا، میرے لئے تے دعا کر دے، میں تے بڑا سیدھا چلنا، میں نو نہیں پتا توڑے دلان چھ کی ہوندہ ہے کی نہیں۔ عالم دین دے واسطے پانیاں دیاں مچھلیاں بھی، بلان دے وچ چیونٹیاں بھی، زمینہ دے وچ بسن والی مخلوق بھی، آسمان تے رہن والی مخلوق بھی، اللہ بھی بولو اللہ بھی تے فرشتے بھی، سبحان اللہ۔ آؤ آخری بندہ عرض کر دیاں تے میرا سلام جے، اے 16واں بندہ تے اج دے جمعے دی مناسبت دے نال 9واں بندہ، میں 9 مسلمان اج گنوائے نے، اللہ پاک دی توفیق نال۔ آمینہ دلال علیہ السلام فرمان دے نے روز صبح 2 فرشتے اتر دینے، ایک دعا کر دے تے دوسرا آمین کہیں دے، پھر دوسرا دعا کر دے تے پہلا آمین کہیں دے۔ ایک فرشتے دی دعا آج سن لو، ایک اگلے جمعے لی رکھ دینے فرشتہ دعا کر دے اللہم آعتی منفقن خلفن، اللہ جڑا تیری راہ دے وچ خرچ کر دے انہوں ہور زیادہ
عطا کر دے. فرشتہ دعا کر دے جڑا انفاق فی سبیل اللہ کر دے اللہ دی راہ دے وچ خرچ کر دے. پروانیوں ایک ہور حدیث برکت دے طور تے نوٹ فرما لو. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اللہ تعالیٰ دے دو فرشتے جنت دے دروازیاں دے وچوں دو دروازیاں تے کھڑے نے. ایک دعا کر دے اے عرشاں والے ربا میں یقرض اليوم یجزا غدن. اللہ جڑا اج کسے نو ادھارے پیسے دیندا ہے کل اونوں قیامت نو بدلہ نصیب فرما دے. آجے قرض دین والیاں دا بھی بڑا اجر پر لین والے ہو تسی بھی. تسی آندے ہو جدے دینے نے وہ ماری جائے اللہ کر کے. لین والے ہو تسی بھی رب دے کولوں ڈر دے رہا کرو. میرے آقا فرماندے نے جڑا کسے نو اللہ دی رضا دے واسطے قرضہ دیندا ہے جنت دے ایک دروازے تے فرشتہ دعا کردا ہے اللہ جن نے اج تیری رضا لئی قرض دیتا ہے اللہ کل قیامت نو اونوں اے دا بدلہ نصیب فرما دے. جے ایک ہور دروازہ اگلا دروازہ دعا کرو جویں مرکز عثمان دے گیٹ دے وچوں اوندے ہو آ تین دروازے اندر والے حال دے نے باہر والے ہو اتے عورتاں والے دروازے نے. اللہ ایویں جنت دے دروازیاں دے وچوں بھی سانو لنگنا نصیب فرما دے. آجے ایک ہور دروازے جنت دا اوتھے بھی ایک فرشتہ کھڑا ہے. مسند احمد دے اندر امام احمد اس روایت نو لے کے آئے نے. میرے آقا فرماندے نے او فرشتہ اوتھے جنت دے دروازے تے کھڑا دعا کردا پیا اللہم آتی منفقن خلفن. اللہ جڑا تیری راہ دے وچ خرچ کر دے اللہ انہوں ہور عطا کر دے ہور عطا کر دے ہور عطا کر دے. السخی قریب من اللہ وقریب الجنہ وقریب الناس والبخیل بعید من اللہ وبعید الجنہ وبعید الناس وقریب جہنم. سخی بندہ رب دی راہ چ خرچ کرن والا جنت دے بھی نیڑے لوگاں دے بھی نیڑے رب دے بھی نیڑے تے جہنم تو دور ہوندا جے. تے جڑا بوجھے کھیسے بن بن کے رکھ دے اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوگاں تو بھی دور ہے جنت تو بھی بولو رب دی رحمت تو بھی جہنم دے قریب تے جنتوں بڑا دور ہے. اے 16 بندے اج دے جمعے دے وچ 9 بندے 7 بندے پچھلے جمعے دے سن. میں بڑی محنت دے نال اللہ پاک دی توفیق لے کے تواڈی خدمت دے وچ انہاں 16 لوگاں دا ذکر کیتا ہے جنہاں واسطے رب دے فرشتے دعا کردے نے. وقت بڑا ہو گیا ہے میں الفاظ تے اکتفا کردہ ختم کرنا اس وعدے دے نال انہاں 16 بندیاں دا ذکر تے 2 جمعیاں چ سن لیا جے. جنہاں لئی فرشتے بولو جنہاں لئی فرشتے ہولی ہولی بول دیو 2 جمعیاں تو بعد یہی نہ ہوئے ساری رات سوندے رہے تے سویرے اٹھ کے پوچھا ہیر بڑی سی کہ بندہ سی. اور 2 جمعے ہو گئے نے میں تانوں سنان دیا 16 بندے او جنہاں لئی فرشتے. تے اگلا جمعہ میری زندگی رہی تے میں عرض کرانگا کیڑے بدبخت نے جنہاں لئی فرشتے بد دعاواں کر دے نے جنہاں تے فرشتے لعنتاں بھیج دے نے تے جنہاں نو فرشتے نا پسند کر دے نے. اللہ مینوں تانوں عمل دی توفیق نصیب